اور کوشش کریں گے کہ جڑے رہ گئے انہوں دی شان بھی زندگی چ بیان کر چھڑیے۔ زندگی دا پتہ کوئی نہیں کس موڑ تے مک جائے، کس ویلے مک جانی ہے۔ متے کوئی وقت نزا اے سمجھ کے کرم کر چھڑے بھی ساڑا بھی ذکر کردا رہا ہے۔ حقیقت پتہ ہوندہ جناب کسے ولی نو ترس آ جائے، کسے ولی دا نظر کرم ہو جائے، اور یار کسے دے پیو دی شان لوگ بیان کرو تے لوگ ویاواں شادیاں تے انہوں اینا پیسے اس مراسی نو اس کمی نو دے چھڑ دیں کہ ساڑے ابے دی شان نے پڑھی ہے، تے شان تے ہے ہی ولیاں دی ہے۔ قرآن کی کہہ رہا ہے الا، آج میں بڑا سوچیا، کل بھی سوچیا بھی کی موضوع رکھنا چاہیے دا، تو پھر دل وچ ہی بات پئی کہ ہے موضوع رکھ، تے اللہ تبارک و تعالیٰ سانو سارے نو مل بیٹھنا قبول فرمائے۔ قرآن کہہ رہا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون، اللہ فرماندا ہے خبردار جیڑے میرے دوست نے، کدے دوست نے جی؟ خبردار، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون، خبردار جیڑے میرے ولی نے، جیڑے میرے دوست نے، انہاں نو غم بھی کوئی نہیں تے انہاں نو خوف بھی کوئی نہیں۔ پتہ چل گیا اللہ دے ولی جڑے اللہ والے نے، جڑے دوست نے، اولیاء اللہ نے، انہاں نو غم بھی کوئی نہیں، انہاں نو خبر غم بھی کوئی نہیں تے پریشانی بھی، لا خوف علیہم ولا ہم یحزنون۔ اے سنو، پاکستان دی ہسٹری دا ایک عظیم ولی، پاکستان دی ہسٹری دا ایک عظیم صوفی، پاکستان دی ہسٹری دا، پاکستان دی سرزمین دا ولیاں دا ولی، خواجہ قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ۔ کچھ بندے نہیں جاندے ہونے انہوں نے کیونکہ وہ اینا ادھر ساڑے آل اینا نہیں، لیکن بہت زیادہ بندے جاندے بھی نہیں۔ خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ، میں آپ دی آج کرامات اور آپ دا ماشاءاللہ خصوصیات سوانح حیات آپ دے سامنے رکھاں گا۔ خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ 14 رمضان کنی 14 رمضان آپ پیدا ہوئے نے خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ۔ اے جوں جو گل لگے جانی ہے انشاءاللہ توڑے دل نو ٹھنڈ پوے گی۔ 14 رمضان المبارک نو آپ پیدا ہوئے نے، پینڈ دا نا سی چٹالا، کی نا سی؟ چٹالا، اور آپ دے والد صاحب دا نا سی ہمدال، جڑے آپ دے والد سن انہوں دا نا سی ہمدال، اور قوم سی کھرل۔ کیڑی قوم؟ کھرل تسی قوم سن دے ہو نا جی، بڑی مشہور قوم ہے۔ آپ بھی کھرل قوم دے سن بندے جناب خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ۔ آپ نے ابتدائی تعلیم کیونکہ پاکستان دے اندر ہی آپ دی پیدائش ہوئی تے چشتیاں دا جڑا علاقہ جتھے آپ دا اج کل ماشاءاللہ مزار اقدس ہے، اس علاقے چو ادھر آپ پیدا ہوئے۔ پیدا ہونے تو بعد ابتدائی تعلیم حاصل کی تھی، ابتدائی تعلیم حاصل کرنے تو بعد پھر آپ پاک پتن شریف تشریف لے کے آگے، ایتھو پھر دین دا علم حاصل کیتا، اور کسے نے آپ نو فرمایا کہ آپ ہندوستان چلے جاؤ، اتھے ایک چراغ پہ بلدہ ہے، اتھے ایک روشنی بھی بلدی ہے، جدہ نا خواجہ فخر الدین دہلوی جہالوی رحمت اللہ علیہ۔ خواجہ فخر الدین، خواجہ فخر الدین دہلی دے بادشاہ فخر جہاں رحمت اللہ علیہ، خواجہ فخر الدین اس ویلے مدرسہ آپ چلا رہے سن، دین دا علم لوگاں نو دے رہے سن۔ ایتھو خواجہ نور محمد مہاروی چڑے مہار شریف تو ٹرے تے آپ دہلی ٹر گئے ہندوستان، اتھے جا کے آپ نے دین دا علم حاصل کیتا، دین دی روشنی اپنے سینے چ بچھائی، اور آپ دا بڑا دل کردہ سی کہ میں خواجہ فخر الدین دہلوی رحمت اللہ علیہ دا مرید ہو جاؤں، بڑا نا ہے حضرت فخر الدین دا۔ آپ ایک دن نا سبق پڑھ کے جدو فارغ ہوئے، مدرسے تو فارغ ہوئے تھے، آپ خواجہ فخر الدین دے قدمہ نو پھڑیا ہویا ہے، آئے ہائے ہائے ہائے، قدمہ نو پھڑیا ہویا ہے۔ توجہ فرمایا جے، جدو قدمہ نو پھڑیا نا تے خواجہ فخر الدین رحمت اللہ علیہ پوچھ دینے، نور محمد نو کہنے لگے بھئی تو پنجابی ہیں تے تو ایڈی دوروں آیا ہے تے دس کی چاہی دائی؟ عرض کی تھی حضور میں نو کچھ نہیں چاہی دا، میں نو تسی چاہی دیو، میں نو تسی بولیا جے، میں نو تسی بھاوا جی یہ دائی ترجمہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے کلم اٹھائیے، جنگ دا بادشاہ بولیا، شور دا تاجدار بولیا، آپ فرمانے نے جے رب تو دیاں ہوئینا تیاں ملدا پھر ملدا ڈڈیاں مچھیاں
ہے جے رب من منایا ملدا پھر ملدا گائیاں وچھیاں اے رب یو نانا اے ملے دا باہو توجہ اے رب یو نانا رب یو نانا اے ملے دائی باہا کہ نجتاں جنا دیا سچیاں رب یو نانا رب یو نانا اے ملے دائی باہا کہ نجتاں جنا دیا آئے ہائے نجتاں جنا دیا ہے سچیاں خواجہ نور محمد محاروی رحمت اللہ علیہ ہیں جی جناب فخر الدین دے قدمانو ہاتھ لائے عرض کی دی سونیاں میرا دل کردہ ہے میرا مرشد تسی آوہ مرید نور محمد محاروی آوے خواجہ فخر الدین نے سینے لالیا فرمایا نور محمد جا اساں تنو مرید بھی بنایا ہے خلیفہ بھی بنایا ہے خلیفہ بھی بنایا جائے سنو سیال کوڑ دی جامعہ مسجد بین آلیا تاجدار مدینہ مسجد آن آلیا خواجہ نور محمد محاروی دے سر دے پگڑی رکھی ہے جبا پوایا ہے فرمایا جا اپنے پینڈی چلا جا ہن میں جانا ہن تیرا نا جانے خواجہ نور محمد محاروی دہلی جو چلے یہ مہار شریف چشتیاں نگر آئے چشتیاں شریف دے اندر آپ نے آگے اپنی مسجد لائی ہے اپنی مسند لائی ہے پھر انج نا کمیا جائے انج چرچے ہوئے نے جتنوں ہی آواز آ رہی ہے ہر بندہ کہہ رہے آئے جنہیں اللہ دا ولی ویکھنا ہے نور محمد ویکھ لیا جنہیں فقیر ویکھنا ہے جنہیں اللہ والا ویکھنا ہے اور نور محمد ویکھ لیا حضرات جملے لے جایا خواجہ نور محمد محاروی رحمت اللہ علیہ کون اللہ دے ولی نے کون اللہ دے درویش نے حج جملے سینے تے لے جایا اے او نور محمد محاروی ہے جدے مرید دانا شاہ سلیمان توسوی ہے سنی گل اے آستانہ آلیا تونسا شریف سنیا جا کہ کوئی نہیں تونسا شریف بہت وڈی نگری تونسا شریف والے پتہ جا کیڑے نے جنہ دے مرید سیال شریف والے نے اے سنو گل جنہ دے مرید سیال شریف والے نے تے سیال شریف والے پتہ جا کون نے جنہ دے مرید گولڈرا شریف والے نے سن لیں گل پھر ہونے گل شروع ہوا توجہ کری پیچھے ویکھو کتھے کام جا رہا خواجہ نور محمد محاروی تو سلسلہ چلے ہے چشتیہ ایتھے پاکستان دے اندر مرید حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ تونسا شریف والے آپ مرید ہونگے خواجہ نور محمد محاروی دے مرید ہو گئے تو مرید بھی بڑے پکے ساڑھے ورگے نہیں مرید ہوئے تینج دا ہوئے مرید بڑے پکے آپ نے کئی سال آپ دی خدمت کی تھی خواجہ نور محمد محاروی رحمت اللہ علیہ آپ محبت دے نال نا آپ نو بلانا کرنا شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ رہیلا فقیر آپ نو کہندے ہوندے سن محبت نا رہیلا فقیر
تے او ایک دن نا آپ طبیعت جدو صحیح ہوئی نا خواجہ نور محمد معاروی دی بڑی توجہ نہ سنیو تے خواجہ شاہ سلیمان نے ہاتھ جوڑے عرض کیتی آقا حضور اگر اجازت ہوئے تے کنے سال ہو گئے نے میں واپس نہیں گیا پینڈ اگر تواڈی اجازت ہوئے تے میں کروں میل کے آ جا کروں میلا وہاں آپ نے فرمایا ٹھیک ہے جا رہے لیا فقیر جا چلا جا آپ بابا جی پیدل سفر کیتا اوتھوں مہار شریف تو تونسا شریف پیدل 3 دن لگ دے سن ایویں نہیں محنتاں ہون تے پھر کچھ ملدا ہے ایویں نہیں نا اج شاہ سلیمان تونسوی دا تونسا شریف دا ایویں نہیں نا خواجہ نور محمد معاروی رحمت اللہ علیہ دا ویکھو مشقتاں مجاہدے پیدل جاندے ہوندے سن پیر خانے تونسا شریف تو چلنا تے مہار شریف پیدل 3 دنوں دا سفر سی پیدل چلنا پیدل چل کے واپس آئے جدو گھر پہنچے نا تے دوپہر دا ٹائم سی تھک گئے پیدل چل کے تے سوچیا بھی چلو تھوڑی دیر آرام کر لینے ہیں تے پھر بعد میں جڑا نا وہ سارے نظام کرانگے جتی لا کے نا 4 پائی تے لیٹے نے کلولہ کیتا دوپہر دے سون نو کہندے نے کلولہ کرنا کلولہ کر دے پے نے تھوڑی دیر گزری اکھ لگی خواجہ شاہ سلیمان تونسوی دی رحمت اللہ علیہ دی بابا جی اکھ لگی ادھر ساری اکھ لگی تے اللہ نے دل دی اکھ کھول چھڑی ہے اللہ نے دل دی اکھ کھول چھڑی ہے تے ایتھے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی وڈی گل کی تھی مرشد ہوئے تے ایک ہی ہوئے نویں نہیں مرشد بنائی دے 5 دن اوتھے ٹر گئے 10 دن اوتھے ٹر گئے 15 دن اوتھے ٹر گئے 20 دن جی اے چنگا نہیں اگلے نو آکھیا او چنگا نہیں او چنگے نے تو ہی چنگا نہیں او چنگے نے تو ہی تے میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دا پیر بولیا کھڑی دا تاجدار بولیا میاں صاحب نے قلم اٹھائیے آپ فرماندے نے مرشد دے دھوا رے اتے تے محکم لائیے جو نویں نا ہویا بنائیے تے وانگ کمینیا لوکاں نویں نا ہویا بنائیے تے وانگ کمینیا لوکاں خواجہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ حج اکھ لگی ہے 3 دنوں دا سفر کر کے پیر آگے 4 پائی تے آرام پیا کردا ہے ادھروں ہی اکھ لگی ہے خواب وچ پیر آگے نے خواب وچ خواجہ نور محمد معاروی آگے نے کہن لگے رہی فقیر ہے جلدی آ جا ساڑھے جان دا ویلا آ گیا ہے اسی جا رہے ہیں اسی نگری جھڑ کے جا رہے ہیں اسی دنیا تو پردہ فرما رہے ہیں آؤ مسلمان بھائیو جملے لے جایا رہے خواجہ شاہ سلیمان تونسوی دی اکھ کھل گئی جاؤ ہوئے جملے سینے تے لے جانے نہیں ہے وڈی گل دے لگا بابا جی شاہ سلیمان تونسوی لتاں تھلے لائیاں نے جتی دوسرے پاسے لائی ہے لتاں دوسرے پاسے آئیاں نے ایسی اللہ والے نے جتی والے پاسے نہیں گیا آئے ہائے خواجہ سلیمان تونسوی جتی والے نہیں گئے جدر قدم تھلے لائے نے جتیاں تو بغیر دوڑ پینے آندھنے لوگوں میرا پیر جا رہے آرے لوگوں میرے دل دا سکون جا رہے آرے چاچا جی ننگی پیری 3 دن دا سفر کر کے پہنچے نے ویکھیا خواجہ نور محمد بیمار نے پتر بھی موجود نے خلیفہ بھی موجود نے مرید بھی موجود نے کسے نے آکھیا حضور رحیلہ فقیر آ گیا جے
فرمایا سارے بننے ہو جاؤ میرے سلیمان آکھا میں تیریاں راواں یوں ڈیگ رہا سا کدو میرا سلیمان تونسوی آئے گا کدو میں انہوں سینے لالواں گا رو رو کے بیان دینے حضور توڑا حکم ہوئے آڈر ہوئے اپنے پتران بھی بننے کڑیا اپنے خلیفان بھی بننے کڑیا کمرہ خالی ہو گیا جے ایک خواجہ نور محمد محاروی جے ایک خواجہ شاہ سلیمان تونسوی جے انج سینے لالیا فرمایا میرے مریدہ تیرا ذہن بھی صاف ہے تیرا دل بھی صاف ہے نا جملے سن کے جانے نہیں تیرا ذہن بھی پاک ہے تیرا دل بھی پاک ہے آ میرے سینے لگ جا خواجہ نور محمد نے بازو کھول لے اپنے مرید توسا شریف دا لاڑا توسا شریف دا شہزادہ خواجہ شاہ سلیمان سینے لایا سینے لا کے فرمایا میں ٹر چلاواں میں ٹر چلاواں میں تیری ڈیوٹی توسا شریف لا چلاواں کہ میری گل یاد رکھنی ایک ویلا آئے گا وڈے وڈے سید تیرے قدماں تے بیعت آنے وڈے وڈے پیر وڈے وڈے سید توسا شریف آنے گے تیرے قدمانو ہاتھ لا کے آکھن گے مرید کر جا او خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ حضرات جملے لے جایا رہے جاندی واری پیر سینے لا لیا جاندی واری اپنی پوشاک بھی بوائی جاندی واری اپنی پگڑی بھی سر دے رکھی ہے تے سر دے رکھ کے آندے نے لے یارا ہوا لے رب دے کہ ملے نہیں جا رہے دینا دے اس دن عید مبارک ہو سی کہ جس دن پھر ملیں گے اینی گل کی تھی اکھاں باندھی ہو گئیاں روح کفر انسری تو پرواز کر گئی آپ روندے روندے بننے گئے نہیں جا کے اندھنے لوگو آ جاؤ میرا پیر ٹر گیا میرا پیر جدائیاں پا گیا جے میرے دل دی دنیا اجڑ گئی جے میرے دل دیاں رونقاں مک گئیاں نے میرے دل دیاں بہاراں مک گئیاں نے میاں صاحب نے چنگیاں دی آنا ادھر دیکھنا ہی چنگیاں دی اوے سوہے پتی یارا کہ جویں دکان اتارا ہوئے سودا پہمیں ہوئے مولے نہ لئیے تے ہلے آنے ہزارہ سودا پہمیں انجدہ رنگیا شاہ سلیمان نور محمد نے انجدہ رنگیا مینو ایمانداری نہ دسیا جے ہو کیویں نہ رنگ دا ہوے گا جدا نائی نور محمد ہوے گا جدا نا نور محمد اے محمد دا نور اے محمد دا نور جڑا روشنی لے کے مہار شریف آیا پھر ایسے دیوے بالے نے دیوہ بلیا توسا شریف اندر اگو دیوہ بلیا سیار شریف اندر اگو دیوہ بلیا گولڑے شریف اندر دیوہ بلیا ادھر ویکھیو تے دیوہ ایویں نہیں بلیا کسے بالن والے نے بالیا ادھر توجہ کرو جدے پیچھے نظر کرم ہوئے نا کسے فقیر دی بابا جی نظر کرم ہوئے کسے اللہ والے دی
وہ ڈوبن نہیں دیں، وہ نقصان بھی نہیں ہون دیں، ہو جا سہی کسے دا بوے بوے تے نہ پھر، ایک بوا مل کے رکھ، بوے بوے تے کتا بھی نہیں جاندہ۔ آئے ہائے ہائے، شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے کتے وچ بھی خصوصیت ہے، جس بوے تے 2 دن روٹی لب جائے اتھوں منہ پھیردا او مالک نو پہچان لیندا ہے۔ فرماندے نے انسان تیرے وچ اینی بھی خصوصیت نہیں کہ تو بوا بھی نہیں پہچان سکیا تے مالک بھی نہیں پہچان سکیا کہ بوا کیڑا چنگا ہے تے مالک کیڑا چنگا ہے۔ اوے اللہ والیاں نال محبت کرو، تسی کسے نال محبت کر دے اتھے جا نہیں سکدے، تسی دل وچ پیار کر دے ہو، دل وچ پیار کر دے ہو۔ حضور غوث پاک نے فرمایا دل وچ پیار کرنا بھی بخشش دا ذریعہ بن جائے گا۔ محبت کر اے جے بابے کی آندے نے، بابے کی شے نے، میں کہا نکمیاں تینوں پتہ ہی نہیں بابے شے کی نے۔ اللہ دے ولیاں دی زندگی پڑھ کے تے ویکھ، توجہ کریو۔ اور یار ایک کتا ولیاں دے بوے تے بہ جائے، 15واں سپارہ سورت کہف پڑھ کے ویکھو، جنوں شک ہوئے میرے کول جمعے تو بعد بہ جائے، میں قرآن لے کے سامنے رکھاں گا تے میں کھاں گا اس گل دا جواب دے کہ کتا ہو کے صحابہ کہف دے غار دے سامنے بیٹھا کہ نہیں بیٹھا؟ بولو سارے، بیٹھا ہے۔ پھر اللہ نے اجر دیتا کہ نہیں دیتا؟ دیتا ہے۔ تے جے کتا ہو کے ولی دا بوا نہ چھڑے تے اللہ انہوں نہیں چھڑ دا۔ ہوئے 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 ہوئے، سمجھو سمجھو، اگر حضرات کتا ہو کے صحابہ کہف دے بوے اگے بیٹھا روے تے 1 دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں، 300 سال بیٹھا رہے، 300 سال۔ تے میں قرآن دی تفسیر پڑھی ہے جناب، اصحابہ کہف اندر سن غار دے، ایک کتا باہر سی دروازے اگے۔ تسی سورت کہف پڑھنی آج ترجمے دے نال تفسیر دے نال پھر تانوں گل سمجھ آئے گی۔ مفسرین لکھ دے نے بابا جی کہ جدوں اصحابہ کہف اندر کروٹ بدل دے سن، ایک پاسے بندہ سو سو کے تھک جاندہ، بندہ دوسرے پاسے نو ہو کے سوندا ہے۔ جدوں اصحابہ کہف ولی اللہ اندر کروٹ بدل دے سن، سجے پاسے کھبے پاسے ہونا یا کھبے پاسے سجے پاسے ہونا، تے مفسرین لکھ دے نے کتا باہر کروٹ بدلدا سی۔ اللہ دے ولیاں دے بوے تے جانا، اللہ والیاں نو مننا، اللہ والیاں نال محبت کرنا، اے ہر بندے دے وس دی گل، بولو ہر بندے دے وس دی گل نہیں۔ او پاکاں کول وہی جاندا جڑا آپ پاک ہوئے، وہی جاندا نا۔ توجہ فرمایا جے، ہن اعلیٰ اعلان پہ گل کرنا، جدے نال جدی نسبت ہوئے، جدے نال جدا پیار ہوئے۔ مینوں کوئی آکھے سلطانی صاحب تانوں سینویں گھر لے جانے، میں کدی نہیں جاندا۔ توجہ کرو، کیوں کہ میری وہ جگہ ہی نہیں، میرا وہ مقام ہی نہیں، میں اتھے جا ہی نہیں سکدا، ٹر جاواں گا تے ساری زندگی دی محنت ختم، ضائع۔ بابا جی جس طرح دا انسان ہوئے، جس طرح دی سوچ ہوئے، اللہ اس طرح دے بندے ملاندا ہے۔ میرا نقطہ یاد رکھیو، گل یاد رکھیو، جس سوچ دا انسان ہوئے او دے یار بھی اگوں جدے لب دے نے۔ اب تو انہوں پتہ چرسی کسے دے گھر مہمان بھی گیا ہوئے تو چرس اتھوں بھی لب لیندا ہے، چرس اتھوں بھی انہوں پتہ ہوندا ہے، تے جڑا اگلا چرسی ہوئے وہ بھی پتہ، انہوں بھی پتہ ہوندا سوٹا لانا ہے، وہ منہ تو ویکھ کے دا چھڑ دے نے۔ حکیم عبدالعی صاحب رحمت اللہ علیہ، سیال کوٹ دے تاجدار، ولی اللہ درویش فقیر حکیم عبدالعی صاحب رحمت اللہ علیہ۔ بابا جی آپ بڑی بڑی گل کر دے سن، فرماندے سن بیلیا وہ چرسی ہوئے تو چرسی دا چہرہ ویکھ انہوں پتہ لگ جاندہ بھی میرے نال دا چرسی ہے، تے فرمایا ولی ہوئے تو انہوں اپنے نال دا ولی نہیں پہچان سکدا۔ آئے توجہ دے کر، او فقیر ہوئے انہوں فقیر نظر آندہ ہے، اچھا ہوئے انہوں اچھا نظر آندہ ہے، برا ہوئے انہوں برا نظر آندہ ہے۔ حضرات توجہ کرو، گل بڑی وڈی ہے۔ آپ فرماندے نے پھول لے نا، پھول گلاب دا پھول، اے تجربہ بھی کر لے، حکیم صاحب دی گل ہے، حکیم عبدالعی صاحب رحمت اللہ علیہ دی۔ آپ فرماندے نے گلاب دا پھول لے نا، ادھر ویکھیو، انہوں مسل کے تسی زمین تے سٹ دیو، پھول تے زمین تے ڈگ پیا، لیکن کئی گھنٹے تک تواڈے ہاتھ وچوں خوشبو نہیں جائے گی۔ غلط تے نہیں آندا پیا، ازما کے ویکھ لئی، جے شک ہویا گلاب دے پھول نو مسل کے اپنے ہاتھ تے زمین تے سٹ دیں۔ بڑی وڈی گل حکیم صاحب نے کی تھی، اللہ دی قسم میرے دل تے نقش ہوئی ہے۔ میں کہا سلطانی ویخ فقیر کیڈا وڈا جملہ دے گئی تینوں۔ حکیم صاحب فرماندے نے پھول آلہ جگہ تو زمین تے بھی ڈگ پوے خوشبو دے کے جاندہ ہے، خوشبو دے کے جاندہ ہے۔ ہیرا روڑی تے بھی پیا ہوئے نا،
रहिंदा हीरा ही है कि नहीं? रहिंदा हीरा ही है। हीरा रूड़ी ते भी होवे ना ते रहिंदा हीरा ही है। वो हीरे तो नहीं बदलदा ते कोयला हीरियां विच भी पिया होवे ते रहिंदा कोला ही है। रहिंदा की है? कोला ही है। हीरा नहीं बन सकदा। फकीर दे बूवे ते जा, अल्लाह वाले नू हाथ दे, अल्लाह वाले कोल बह। कुरान कह रहा तू अल्लाह वाले कोल बवेगा, अल्लाह वालियां दा रंग तेनू चढ़ेगा, रंग तेनू चढ़ेगा। इधर तवज्जो करो। कदी कपड़े रंगान जाइए ना जी, तवज्जो करनी बड़ी गल है। जो बंदा कपड़े रंगान जाता है तो की होंदा है? वो बंदा कपड़ियां दे विच, बाल्टी दे विच, टप दे विच कपड़े पांदा है। ऐ वेखो इंज करदा ते कपड़ा कढ लैंदा, रंग चढ़दा कि नहीं चढ़दा? चढ़दा। हकीम साहब फरमांदे होंदे सन, ललारी 3 सैकड़ां विच कपड़े नू रंग चाढ़ छड्डदा ते अल्लाह दा वली बंदे नू रंग नहीं चाढ़ सकदा। गल तो समझण वास्ते वे, जे बंदा जुम्मे वाले दिन भी आके सौ के इधर उधर वेख के टुर जाए तो उहदे नाल बेहतर सी घर ही पिया रहिंदा। कुछ लैके जा, तेरी झोली च कोई गल पवे, तेरे दिल च कोई गल पवे। गल करना पिया सा ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी रहमतुल्लाह अलैह ते मुरीद ख्वाजा शाह सुलेमान तौंसवी रहमतुल्लाह अलैह, बड़ी वड्डी हस्ती। अगली गल सुनो, बड़ी प्यारी गल। एक माई सी तो उन्होंने सब बीबी लोग आते सन, बड़ी माई सी, बजुर्ग हो गई। बाबा जी 30 साल उन्हें ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी दी मझां नूं पट्ठे पाए ने। किन्ने साल? यह गल छोटी नहीं। अज लोग आते हैं मैं पीरां दे पैर घुट गई तो मैनू सारा कुछ लभ जाए, मैनू सारा कुछ लभ जाए, मैनू हुणे सारा कुछ आना चाहिए। ना ना बाबा, मेहनत मुशक्कत। सुनियो 30 साल उस माई ने ख्वाजा साहब दी मझां नूं पट्ठे पाए ते एक दिन आके कहन लगी, हजूर 30 साल हो गए ने तुहाडे डेरे ते नौकरी करदियां, 30 साल हो गए ने तुहाडीआं मझां दी रखवाली करदियां ते एक कर्ज लैके आई हाँ ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी रहमतुल्लाह अलैह। तवज्जो करियो। आप फरमान लगे, दस नहीं साहबो की चाहिए? आख लगी, मैनू हजूर दी ज़ियारत करा दियो। आए हाय हाय हाय, वेखो यार किड्डा सोहना सवाल। ये नहीं आख्या भी मैनू पैसे दियो, ये नहीं आख्या मेरा कारोबार पिंड च चंगा बन जाए, ये नहीं आख्या मेरी दुकान चमका दो पीर साहब। अजकल उंज ज्यादा है ही पैसे वाला काम ही ज्यादा। 100 चों 99 बंदे जेडे अपना मकसद लैके जाते मेरा काम होना चाहिए। तो जे एक बूहे तू काम नहीं होया तो अगले बूहे ते टुर गए, उथों नहीं होया तो अगले बूहे ते, अलीपुरों नहीं होया तो जनाब जिंदा पीर टुर गए, जिंदा पीरों नहीं होया गोलड़ा शरीफ टुर गए, उथों नहीं होया अगले बूहे टुर गए। ना दुनिया मंगन ना जा, ऐसी ऐसी अर्ज करके तेरी दुनिया भी बन जाए, तेरी आखरत भी बन जाए। की आख्या मैनू की करवाओ जी? नबी पाक दी, बोलो नबी पाक दी, फिर बोलो नबी पाक दी ज़ियारत करवाओ। ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी मुस्कुरा के कहन लगे, बड़ी वड्डी गल कीती आ ते वक्त का इंतजार कर, वक्त आवेगा तो हो जाएगी। थोड़े दिन गुजरे, फिर उहदे दिल में ख्याल आया भी मैं इन्ने दिन हो गए ने, बंदे दे दिन में फिर आ गई, हजूर मैं तुहाडे अगे अर्जी पेश की सी, आपने फरमाया वक्त का इंतजार कर, हो जाएगी। हुण उन्हें इन्नी खिदमत की, ज़हन में ख्याल आया भी लगता इत्थे कुछ नहीं, जिवें बंदे सोचते हैं इत्थे कुछ नहीं, अगले बूहे ते जाइए। ओ बाबा जी रातों रात उथों डेरे तो ना बगैर दसन तो इजाजत लैन तो बगैर ही टुर पई। अगले दिन जोहर की नमाज का वेला है तो जंगल भी क्रॉस कर दी है, तो अगे भी अल्लाह का वली बैठा सी जेड़ा मुरीद सी ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी दा। की सी? मुरीद सी ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी रहमतुल्लाह अलैह दा। ते गल बड़ी वड्डी है। वो जो माई पहुंची ना उथे जनाब, तो वो अगे बैठे सन, तस्बीह पढ़ते पे सन, अल्लाह अल्लाह पे करते सन। जदों अल्लाह अल्लाह करते पे तो वो माई उधरों आ गई। उन्हें क्या बीबी तू किधर? उन्होंने पता सी पट्ठे पाँदी उथे रखवाली करती डेरे ते। उन्हें क्या बीबी तू किधर? हुण सुनियो, उन्हें क्या जी मैं अर्जी पेश की सी ख्वाजा नूरे मुहम्मद मुहारवी रहमतुल्लाह अलैह दी बाग बारगाह कि मैनू ज़ियारत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम कराओ। हुण जुमले सुनिया जे। उन्हें क्या फिर होई आ? उन्हें क्या होई तो कोई नहीं। उन्हें क्या फिर कित्थे जा रही हैं? जी मैं फलाने बुजुर्ग कोल जा रही हाँ। आप मुस्कुरा के फरमान लगे, वड्डियां नूं छड्ड के छोटियां कोल नहीं जाईदा, वड्डियां नूं छड्ड के छोटियां कोल नहीं जाईदा। ते जेड़े काम दी वजह तो तू आनी भी ना मैं चली हाँ, ते जे ओही काम तेरा असी करवा दईए ते मुरीद सन, तेरी तसल्ली हो जाएगी? उन्हें क्या जी हो जाएगी। आप फरमान लगे ठीक है रात इत्थे गुजार, सुबह जदों होवेगी ते जेड़े खूह ते साडे बैल पानी कढ़दे ने ना,
जिस जगह ते मैं बवांगा मैं उथों उठ खलोवांगा, तू उस जगह ते इधर वेखना, तू उस जगह ते बह जाई। अल्लाह वाले ने ना, आए हाय हाय हाय, अल्लाह की इज्जत की कसम है, अल्लाह वाले ने। ताइयों ते आला ऐलान सुल्तानी कह रहे आए, अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह न मिले। बड़े बंदे ने जड़े तस्बीहां फड़ के अल्लाह अल्लाह पे कर देने, जड़े तस्बीहां गलां च पा के अल्लाह अल्लाह पे कर देने। ऐसे वास्ते मेरा पीर बाहू बोले आए, ऐसे वास्ते शोर दा ताजदार बोले आए। आ फरमांदे ने तस्बीह फिरी हर दिल ना फिरिया, आए हाय तस्बीह फिरे हर दिल ना फिरिया। की लेना तस्बीह फड़ के हो सिले कटे पर कुछ ना खटिया। की लेना छिलिया है बड़े के हो इल्म पढ़िया हरे अदब न सीखिया। की लेना इल्म पढ़ के हो जाग बिना, ऐ समझना जे गल नू, है जाग बिना, जाग बिना, जाग बिना है दुध जमे ते नहीं। पवे लाल होवन कड़े खड़े के हो। जदों सुबह दा वेला होया है, हाजा नूरे मुहम्मद मुहारवी दा मुरीद अपनी मसनत उस बीबी नू बैठाया है, ओदे सिर ते चादर पा दी है। फरमान लगे बीबी अखां बंद कर ले। जदों साबी बीबी ने अखां बंद कीतियां ने, ओदी चीख निकल गई है। कह लगी मौलवी जी ज़हरा दा बाबा सामने आ गया। हसनैन दा नाना सामने नजर आया है। फरमाया बीबी नूरे मुहम्मद नू आम ना समझी, जिदा मुरीद के तेनू मदीने आला वखा सकदा है, ओदा पीर के तेनू रब नाल मिला सकदा है। जे मुरीद हो के तैनू मुस्तफा नाल मिला सकदा है, ते पीर हो के रब नाल नहीं मिला सकदा? बोलो मिला सकदा कि नहीं? ताइयों तिया लल ऐलान कह रहे हैं, सारी दुनिया नू पैगाम दे के कह रहे हैं, अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह न मिले। अब बड़े बंदे आते ने यार ए भी वजीफा करो, ए भी वजीफा करो, नमाज पढ़िया करो, इंज करया करो। और मैं क्या जिदी नमाज पढ़ते हैं उन्हें जानना भी है। नमाज पढ़ने नालों ते आना, तस्बीह फेरन नालों ते आना है। और जिदे जिक्र की गल करना पे जिक्र वाले की भी पहचान है जे कि नहीं? आंदा जी सानू ये कोई पता नहीं, असी सिर्फ इन्ना ही आने। और मैं क्या इन्ना ना आख, उन्हां दे बूहे ते जा जिन्हां नूं ओदी पहचान है, जिन्हां नूं उन्हां दी ताइयों ते मिल के आखना जे अल्लाह अल्लाह किए जाने से, वाह वाह, अल्लाह न मिले। अल्लाह वाले हैं जो अल्लाह से होए, अल्लाह वाले हैं जो अल्लाह
अल्लाह से मिला देते। अल्लाह वाले हैं जो अल्लाह से, अल्लाह वाले हैं जो अल्लाह से, और वाकई मिला देंदे जे, वाकई रब्बे काबा दी कसमें मिला देंदे जे। अजरा तवज्जो करो, मैनू कोई बंदा इत्थे बूंगी आके पूछे वे कारी साहब मैं जाना पसरूर फलाने पिंड दे अंदर, गल जरा समझनी है, मिसाल समझनी है, तो मैं कदी पसरूर भी ना गया होवां तो मैं उन्होंने दस सकना भी किहड़े रस्ते जाने, क्योंकि मैं तो कदी गया ही नहीं, मैनू पता ही नहीं पसरूर कित्थे वे। मैनू पसरूर का नहीं पता, तो पसरूर तो अगला पिंड तो मैनू कित्थे पछाण होवेगी, मैनू पता ही नहीं, मैं गया ही नहीं, मैं उत्थे पहुंचिया ही नहीं। तो जे मैं उत्थे ना गया होवां तो मैं किसी नू उस रस्ते ते पा सकदा? हुण जरा दिल खोल के गल सुननी आ, मैं उस रस्ते